بلوچستان اچ امن و امان دا معاملہ، وزیر اعظم ہک روزہ دورے تے کوئٹہ پہنچ گئے۔ وزیر اعظم شہباز شریف ہک روزہ دورے تے کوئٹہ پہنچ گئے۔ وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی، سپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی تے دیگر حکام نے وزیر اعظم شہباز شریف the airport تے استقبال کیتا۔ نائب وزیر اعظم اسحاق ڈار تے وفاقی وزراء احسن اقبال، محسن نقوی تے جام کمال وی وزیر اعظم دے ہمراہ کوئٹہ پہنچے۔ وزیر اعظم اج کوئٹہ اچ امن و امان توں متعلق خصوصی اجلاس دی صدارت کرن گے، جیہدے اچ آرمی چیف تے وفاقی وزراء سمیت اعلیٰ سول و عسکری حکام وی شریک ہون گے۔ اسلامی بینکاری دے نام تے عوام نال فراڈ دا انکشاف۔ سینیٹ دی قائمہ کمیٹی خزانہ دے اجلاس وچ انکشاف ہویا ہے کہ اسلامی بینکاری دے نام تے فراڈ ہو رہیا ہے تے عوام توں قرض تے 25 توں 30% شرح سود لتا جا رہیا ہے۔ سینیٹ دی قائمہ کمیٹی برائے خزانہ دا اجلاس سینیٹر سلیم مانڈوی والا دی زیر صدارت ہویا، جتھے ڈپٹی گورنر سٹیٹ بینک ڈاکٹر عنایت حسین نے کمیٹی نوں ڈپازٹ پروٹیکشن ترمیمی ایکٹ تے بریفنگ دتی۔ اجلاس دے دوران سینیٹر سلیم مانڈوی والا نے دسیا ہے کہ اسلامی بینکاری چ قرض لین تے 25 توں 30% شرح سود لتا جاندا ہے، جدکہ کنونشنل بینکاری 20% شرح سود چارج کردی ہے۔ اجلاس وچ ڈپازٹ پروٹیکشن ترمیمی ایکٹ دا جائزہ لتا گیا۔ اس توں بعد قائمہ کمیٹی نے ڈپازٹ پروٹیکشن کارپوریشن ترمیمی بل 2024 منظور کر لتا۔ اسلام آباد تے پشاور سمیت مختلف شہراں وچ زلزلے دے جھٹکے، شہری دفاتر تے گھراں توں باہر نکل آئے۔ اسلام آباد، پشاور تے لاہور دے مختلف شہراں وچ زلزلے دے جھٹکے محسوس کیتے گئے۔ پاکستان دے وسطی تے شمالی علاقیاں وچ زلزلے دے جھٹکے محسوس کیتے گئے۔ زلزلے جھٹکے اسلام آباد، لاہور، ملتان تے سرگودھا سمیت ملک شہراں وچ محسوس کیتے گئے۔ اس توں علاوہ چکوال تے گردونواح وچ وی زلزلے دے جھٹکے محسوس کیتے گئے۔ زلزلے دے جھٹکے خیبر پختونخوا دے مختلف شہراں وچ وی محسوس کیتے گئے۔ پشاور، سوات، شمالی وزیرستان، ہنگو، مردان، مالاکنڈ، بونیر، شانگلہ تے دیر وچ وی زلزلے دے جھٹکے محسوس کیتے گئے۔ زلزلہ پیما مرکز دے مطابق زلزلے دی شدت 5.4 ریکارڈ کیتی گئی۔ زلزلے دا مرکز کوہ ہندوکش افغانستان سی، جس دی زیر زمین گہرائی 215 کلومیٹر ریکارڈ کیتی گئی۔ پاور ڈویژن نے سرکاری بجلی تقسیم کار کمپنیاں دی نجکاری توں متعلق تفصیلات طلب کر لتیاں۔ پاور ڈویژن نے سرکاری بجلی تقسیم کار کمپنیاں دی نجکاری توں متعلق تفصیلات ہنگامی طور تے طلب کر لتیاں نیں۔ ذرائع دے مطابق پاور ڈویژن نے ڈسکوز دی نجکاری لئی تفصیلات منگ لتیاں۔ پاور ڈویژن دے تمام ڈسکوز دے سی ای اوز نوں خط لکھ کے 29 اگست تک معلومات طلب کر لتیاں۔ ذرائع دا کہنا ہے کہ تمام ڈسکوز توں مستقل، کانٹریکٹ تے ڈیلی ویجز ملازمین دی تفصیلات وی منگیاں گئیاں نیں۔ ڈسکوز ملازمین دی تنخواہ، پیکج تے پنشن دے واجبات دی تفصیلات وی منگیاں گئیاں۔ سرکاری بجلی تقسیم کار کمپنیاں توں جائیداداں دی تفصیلات طلب کیتیاں گئیاں نیں۔ ذرائع دے مطابق ڈسکوز تے 30 جون 2024 تک آڈٹ شدہ فنانشل سٹیٹمنٹس منگیاں گئیاں نیں۔ بجلی کمپنیاں دے گزشتہ 5 سال دے واجبات تے ایکویٹی سمیت فنانشل سٹرکچر وی طلب کیتے گئے نیں۔